کسوری کی یہ بات ہے، پھولوں کی برسات ہے، بی ایس اسلامک سینٹر دین کی اشاعت ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعد۔ الحمد للہ علی نعمه الظاہرة والباطنة قدیما وحدیثا، والصلاة والسلام علی نبیہ ورسولہ محمد وآلہ وصحبہ الذین ساروا فی نصرۃ دینہ سیرا حثیثا، وعلی أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله۔ سیانے کہندے نے جڑی ہووے خواب بھیڑی، ہوندی اس دیے تعبیر چنگی، تے کئی پھل کھان وچ ہین کوڑے، پر ہوندی انہاں دیے تاثیر چنگی، تے بندیاں وچوں کئی بندے ہیں جدے وچوں گندے تے اتو تصویر چنگی، او چنگا اس نو جان تو ہے عابد، جس بندے دی ہووے اخیر چنگی۔ احباب جماعت اور جلسہ انتظامیہ دی مشاورت میں جو عنوان میرے ذمہ لگایا گیا ہے او اصلاح معاشرہ دے حوالے نال ہے۔ موضوع بڑا ہی اہم ہے اور ایدی معاشرے دے اندر ضرورت بھی بڑی، چونکہ اہم ہے اور ایدی ضرورت بڑی،
اور میرے ذمہ لگایا گیا، اس وجہ تو بیان کر لگا، ورنہ اپنے معاشرے دی اصلاح نہیں ہو سکتی، کیونکہ ذمہ داری اس واسطے بیان کر لگا، اصلاح دا کوئی رستہ، ساڈی اصلاح دا رستہ کوئی نہیں، کیونکہ اسی بہت دور نکل چکے ہیں، لیکن چونکہ ڈیوٹی ہے، بیان کرنا میری ذمہ داری، وہ میں بیان کروں گا انشاءاللہ۔ یہ میں کیوں کیا ہے کہ ساڈی اصلاح ممکن نہیں، یہ دی وجہ کی، یہ دی وجہ ہے کہ جڑے کام نال ساڈی اصلاح ہو سکتی ہے وہ کام اسی کر نہیں سکتے، ساڈے وس دا روک نہیں، وہ کام کی بلا جدوں بھی کسی خراب چیز نو صحیح کرنا ہوئے تے او دے صحیح کرن دا طریقہ یہ ہوندا ہے کہ ایک صحیح چیز اپنے سامنے رکھ لو، اس صحیح چیز دیاں خوبیاں نوٹ کر لو، خراب چیز دیاں خامیاں نوٹ کر لو، اے دیاں خامیاں کڈو، او دیاں خوبیاں اے دے اندر ڈالو، او بھی صحیح تے اے بھی بولو۔ ہن اسی معاشرے دی اصلاح کرنا چاہنا، او دے لئی سانو ایک معاشرہ لبنا چاہیے جڑا معاشرہ صحیح ہوئے، تاکہ اسی انہوں سامنے رکھ کے تے انہوں ویخ کے او دیاں خوبیاں نوٹ کر کے اپنے معاشرے دیاں خامیاں دور کر لیں۔ ہن آپا معاشرہ لبن تریے، جڑے معاشرے نو اسی سامنے رکھنا ہے، آئیڈیل بنانا ہے، انہوں ویکھ کے اپنا معاشرہ صحیح کرے، لبن ترے تے سانو ایک معاشرہ نظر آیا، لندن دا معاشرہ، کیڑا شاندار معاشرہ ہے، صاف سڑکاں، لمیاں لمیاں کاراں، اچھیاں اچھیاں بلڈنگاں، اور جناب بڑا بہترین نظام۔ میں تنو آکھا نا بھی اپنی اصلاح تو ہو نہیں سکتی، کیونکہ آپ اصلاح علی گل سنی نہیں سکتے۔ مولانا شاہ صاحب تشریف لے کے آئے، وہ آ گئے نے، انہیں اتھی ہی ہونا ہے انشاءاللہ۔ اس واسطے مجلس دے ادب دا اعتقاد ہے کہ بہ کے بات سنو، باقی جانا ہے تو تہاڈی مرضی، کیونکہ وہ تو میں تانوں پہلے دسیا بھی اصلاح اپنی ممکن نہیں۔ توجہ، کی خیال ہے لندن دا معاشرہ ٹھیک ہے؟ بولو، تانوں بولنا پینا نال میرے، لندن دا معاشرہ ٹھیک ہے؟ نہیں ٹھیک، بدل لینے آپ۔ نعرہ تکبیر علامہ سید سبتین شاہ نقوی صاحب، نعرہ تکبیر علامہ سید سبتین شاہ صاحب نقوی۔ بس بس توجہ، تسی آکھیا ہے بھی لندن دا معاشرہ ٹھیک نہیں، چلو معاشرہ بدل لینے، امریکہ دا معاشرہ ٹھیک ہے؟
IMF ਉੱਥੇ ਕਰਜ਼ੇ ਉੱਥੋਂ ਲੱਭਦੇ ਨੇ, ਅਸੀਂ ਸੁੱਤੇ ਪਏ ਸਾਨੂੰ ਖਾਬ ਅਮਰੀਕਾ ਦੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਸਾਡੇ ਨੌਜਵਾਨ ਆਪਣੀ ਕਾਮਯਾਬੀ ਇਹਦੇ ਅੰਦਰ ਸਮਝਦੇ ਨੇ ਕਿ ਅਸੀਂ ਅਮਰੀਕਾ ਟੁਰ ਜਾਈ। ਕੀ ਖਿਆਲ ਹੈ ਅਮਰੀਕਾ ਦਾ ਮੁਆਸ਼ਰਾ ਠੀਕ ਹੈ? ਬੋਲੋ ਨਹੀਂ। ਚਲੋ ਇਹ ਵੀ ਬਦਲ ਲੈਨੇ। ਚਾਈਨਾ ਦਾ ਮੁਆਸ਼ਰਾ ਬੜਾ ਅੱਛਾ ਹੈ, ਸਾਰੇ ਕੰਮ ਤੇ ਲੱਗੇ ਨੇ, ਸੂਈਆਂ ਬਣਾਈ ਜਾਂਦੇ ਨੇ, सिर दियाँ टोपियाँ बनाई जाते हैं, मसले बनाई जाते हैं। पूरी दुनिया में बिजनेस के एतबार से जो चाइना है वो 1 नंबर पर है। की ख्याल है चाइना का मुआशरा ठीक? बोलो नहीं। ना लंदन का मुआशरा तुहानू पसंद आया, ना अमरीका का आया, ना चाइना का आया। इंडिया टुर चली, इंडिया का मुआशरा बड़ा, सारे कंजर उत्थे ही ने, नचन वालियां गाण वालियां सारियां उत्थे। की ख्याल? नहीं सही। अच्छा यार जे माशरे सही नहीं फिर तुसी इन्हां दी मिसाल क्यों देंदे हो? लो जी पाकिस्तान च की है, मैं लंदन गया, क्या बात सी लंदन, क्या बात है अमेरिका दी। अगर आपको ये माशरा पसंद नहीं है तो फिर आप मजलिसों में इनकी मिसाल क्यों देते हो? पहले ते मेहरबानी करो इन्हां माशरा दी मिसाल देना बंद करो। मेरे मुल्क का माशरा अल्लाह के फजल से अमेरिका, बरतानिया, यूके, इंग्लैंड, हिंदुस्तान से कई गुना अब भी बेहतर है। लेकिन सानू ते आइडियल ही नजर आते। हर बंदा जिहदे कोल बह जाओ मिसाल ही इंडिया दी देंदा है, मिसाल ही अमरीका दी देंदा है, मिसाल ही लंदन दी देंदा है। इस वास्ते मेहरबानी करो अज तो बाद जिहड़ा बंदा तुहानू मिसाल देवे अमरीका दी, लंदन दी, उन्होंने आखो भाई जे वो मुआशरा तेनू पसंद है, जे तेनू एडा ही चंगा लगदा फिर जा उत्थे टुर जा। उस मुआशरे दा तां हाल है कि जदों उहदे अंदर मां बाप बुढ़े हो जांदे ने ते चुक के ओल्ड होम च सुट आउंदे ने ते अपने नाल कुत्ते ते कुत्तियां नू सुवांदे ने। साडा मुआशरा अज भी हालांकि तरबियत गैर तरबियत याफ्ता है, इहदी जरूरत है तरबियत दी, इहदी इस्लाह दी जरूरत है, मगर इसके बावजूद साडा मुआशरा उहदे नालों चंगा है। लो जी ये मुआशरे ते रिजेक्ट हो गए, हुण आपां होर लभीए मुआशरा। आपां पूरी नस्ल इंसानी दी तारीख पढ़ने, शायद उन्हां चों कोई मुआशरा अच्छा लभ जाए जिहदी कापी करके असीं अपना मुआशरा दुरुस्त करिए। असी जदों नस्ल इंसानी दी तारीख फरोड़ी ते सानू एक मुआशरा नजर आया जिहड़ा मुआशरा 110% दुरुस्त है, और वो मुआशरा है जिहदी इस्लाह कीती है मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। उतर कर हिरा से सुबह कौम आया, एक नुस्खा कीमिया साथ लाया। जिस मुआशरे की इस्लाह नबी पाक अलैहिस्सलाम ने फरमाई वो मुआशरा तो ठीक है ना, उन्हें एक्सेप्ट कर दो। उस मुआशरे के मुताबिक आप मुआशरा बना लीए तो ठीक है ना। चलो आओ हुण आप उस मुआशरे नूं आइडियल बना के सामने रखने, ओदियां खूबियां चुकने और इहदियां खामियां वेखने ते ये दोवें मुआशरे सैट करने। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम लगे ने उस मुआशरे की इस्लाह। केड़ा मुआशरा? वो भी खराब सी, वो एडा खराब सी मुआशरा कि वो अल्लाह दे घर बैतुल्लाह दा तवाफ मर्द ते औरतां बरहना होके करया करदे सन। वो इतना बिगड़या होया मुआशरा सी कि उन्हें अल्लाह दे पाक घर खाना काबा दे अंदर 360 बुत रखे हुए सन। वो मुआशरा इतना बिगड़या होया सी कि साडे सब्जियां दियां मंडियां ने उत्थे औरतां दियां मंडियां लगदियां सन। वो मुआशरा इतना बिगड़या होया सी कि उन्हां कोल हलाल पैसे है ही नहीं सन। मक्के दे लोगां इरादा बनाया भी खाना काबा दोबारा तो बड़ा कीता जाए, नीवा
بارش پیندی ہے اللہ دے گھر چ پانی آ جاندا ہے تے اینو گرا کے اونچا بنایا جائے. اس غرض نال انہاں خانہ کعبہ بنان دا ارادہ بنایا بیت اللہ نو تے شرط لگائی بھی پیسہ حلال دا لانا ہے. وہ پیسہ جدے تانوں شک بھی اللہ دے گھر تے نہیں لانا. تے تسی اندازہ کر لو کہ او معاشرے دے لوگ اتنا حرام کھاندے سن کہ او پورے مکے شہر کو رل کے اینے پیسے نہیں بنے کہ انہاں نال اللہ دا کارخانہ کعبہ بن جائے. حالانکہ کوئی بڑا سارا تو نہیں, کوئی بہت بڑی مسجد تو نہیں ہے, 4 دیواریں تھیں, لیکن انہاں دے کول اینا پیسہ بھی نہیں سی حلال دا کہ اللہ دا گھر بنا لیں. ایڈا کرپٹ معاشرہ. ہن اللہ دے نبی لگے نے اس معاشرے دی اصلاح کر, تے آپ نے آغاز کیویں کیتا ہے ذرا سننا. نبی کریم علیہ الصلوۃ والسلام کوئی صفا دی بلندی تے کھڑے, آپ نے آواز ماری, اہل مکہ نو جمع کیتا, اہل عرب نو بلایا, آگئے تے نبی کریم علیہ السلام نے کی فرمایا, ذرا توجہ کر لو. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام کوہ صفا دی بلندی تے کھڑے ہو گئے. آپ نے تمام لوگاں نو جمع فرمایا اور جمع فرما کے اللہ دا ایک پیغام سنایا. فرمایا کل انما اعظکم بواحدۃ ان تقوموا للہ مثنی وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید. فرمایا میرے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جی انہاں لوگاں دے سامنے اعلان کرو نا, انہاں نو اپنے سامنے جمع کر کے فرماؤ انما اعظکم بواحدہ, میں تانوں باز کرن والا ہاں, میں تہاڈا مصلح بن کے آیا, میں تانوں سمجھان والا بن کے آیا, میں تواڈے اندر مبلغ بن کے آیا, میں تواڈی اصلاح کرن واسطے آیا. لیکن اصلاح بعد اندر کرانگا, اصلاح تو پہلا میں تواڈے کولوں پوچھنا چاہنا, زندگی دے 40 برے میں تواڈے اندر گزار چکے ہاں. میری ولادت تہاڈے اندر, میرا بچپن تہاڈے اندر, میری جوانی تہاڈے اندر, میرا لڑکپن تہاڈے اندر, میرے لیل و نہار تہاڈے اندر, میرے شب و روز تہاڈے اندر گزرے نے. ہے کو بندہ جڑا بان کٹ کے گل آکھے, کسی دی عزت نو تکیا ہوئے, کسی ول مندا ویکھیا ہوئے, کسی نو میں گاڑی کڈی ہوئی ہوئے, کسی نو میں برا بولیا ہویا ہوئے, کسی دا میں 1 روپیہ کھادا ہوئے, کسی دے نال میں بد اخلاقی کیتی ہوئے, کسی دی زمین تے قبضہ کیتا ہوئے, کسی نال کو غلط بیانی کیتی ہوئے, میں تواڈے سامنے موجود ہوں. کڈے باں بندہ گل کرے تے کلے ایتھے دی گل نہیں, چلے جاؤ کلا کلا بندہ نکراں چ سر دے کے سوچے, 2 بندے سر نال سر جوڑ کے غور کرن, ما بصاحبکم من جنہ, کوئی بڑا سارا واقعہ نہیں, کوئی بڑی ساری واردات نہیں, کوئی بڑا سارا منصوبہ نہیں. ایک جملہ ثابت کرو, میری زبان تو جڑا غلط نکلیا ہوئے, ایک حرکت ثابت کرو جڑی میں بری کیتی ہوئی ہوئے,
ایک گندی نظر ثابت کرو جڑی میں کسے دی تھی پین تے پائی کھوے ہے کو بندہ جڑا بولے تواڈے وچوں گل کرے تواڈے وچوں اگو جواب آیا جربنا کا الا صدقہ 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 اے محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وسلم زندگی دے 40 برے تو گزار چکے ہیں اسی بڑا غور کیتا ہے تیرے 40 بریاں تے انہاں 40 سالاں دے اندر اسی جدوں وی تینوں ویکھیا اے سچ بولدا ویکھیا اے اللہ اللہ انہاں 40 سالاں دے اندر سانو تیری زبان دے وچوں تیری اکھ وچوں کدی کوئی دکھ پہنچیا اللہ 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 میں قربان جاواں اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں والشمس کہیں باللیل کہیں بالفجر کہیں پہ فرما کر والشمس کہیں باللیل کہیں بالفجر کہیں پہ فرما کر قرآن میں رب تعالیٰ بھی قرآن میں رب تعالیٰ بھی خود یار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں اللہ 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 میں قربان جاواں 40 برس دے اندر میرے پیغمبر وچوں کوئی عیب کڈ سکیا نہیں کڈ سکیا نبی پاک اصلاح کرن تو پہلا معاشرے کولوں پوچھیا میرے بارے دسو تہاڈا کی خیال ہے میں تہاڈی اصلاح بعد اندر کرنی ہے پہلے دسو میری بھی ہوئی ہے کہ نہیں ہوئی تے ایتھے اسی تہاڈی کادی کرنی ہے ایتھے اجے ساڈی نہیں اصلاح ہوئی اسی انی دیر تک مفتی نہیں بن دے جنی دیر تک کندیل بلوچ نال ساڈی سیلفی نہ آ جائے ہم اتنی دیر تک علامہ نہیں بنتے جب تک ٹک ٹاک پر ہم کوئی کھچ نہ مار لیں اور انی دیر تک اسی جناب اپنے آپ نو کچھ سمجھ دے نہیں جنی دیر تک ساڑیاں کڑیاں تے خسریاں تے نال فوٹواں نہ جان اور جدو ساڑی اصلاح نہیں تے میں تہاڈی کیویں کراں گا تا آکھیا تہاڈی اصلاح ممکن نہیں کیوں جنہ تہاڈی کرنی ہے انہاں دی اپنی ہون والی جب ہماری اصلاح نہیں ہے تو ہم تمہاری کیسے کریں اصلاح نہیں ہو سکتی تمہاری اسی اپنی کریے کہ تہاڈی کریے ساڈا تے آپ دا شرادہ بکھریا پیا ہے ساڈے تے آپ دے دامن اندر کچھ نہیں ساڈے تے آپ دے کاریوں نے جنہاں نو قرآن نہیں پڑھنا ہوندا ہائے ہائے اللہ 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 توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نل پیار نل سن دے چلے جانا دل دیاں تختیاں تے پیغام نوٹ کر دے چلے جانا نبی کریم علیہ السلام نے معاشرے دی اصلاح کرن تو پہلا معاشرے کو اپنے وجود دا سرٹیفکیٹ لیا اپنے وجود دا سرٹیفکیٹ لیا معاشرے تو ایک لیا ایک نہیں 2 سرٹیفکیٹ لے میرے پیغمبر نے یہ پہلا ہے ہن دوجا سننا نبی کریم علیہ السلام فرماندے نے دوسری گل سنو میں کوہ صفا دی بلندی تے کھڑا
تسی نیچے کھڑے ہو مینو پہاڑی دا ادھر والا پاسا بھی نظر آمدا ہے تواڈے والا پاسا بھی نظر آمدا ہے تے تسی اس پاسے کھڑے ہو تانوں ادھر والا پاسا نظر نہیں آندا اگر میں یہ گل کہاں جڑی پہاڑی تے میں کھڑا ہاں ادھے ہے سائڈ تے ایک بڑا بڑا لشکر ہے جڑا ہونے تھوڑی دیر تو بعد تواڈے تے حملہ آور ہو جائے گا اور جناب تانوں تیس نیس کر دے گا تے دسو تسی جواب اندر کی آکھو گے انہاں آکھیا محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وآلہ ابھی تو نبوت کی بات نہیں کی نا ابھی تو آپ نے وہ میسج سنایا ہی نہیں ہے محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وسلم گل سنو نا اسی تے پہلے گل کر چکے ہاں اکھ دا ویکھیا چٹھلا سکنے ہاں اپنی آنکھاں نو غلط کہہ سکنے ہاں اپنی آنکھاں دے سامنے ویکھ لئیے تے کہہ سکنے ہاں ہو سکدا انج نہ ہووے لیکن جدو تیری زبان چو گل نکل آوے ہو نہیں سکدا انج نہ ہووے کیونکہ 40 بریاں دے کریکٹر تو بعد اسی تینوں لقب دیتا ہے صادق الامین ساڈے پورے مکے دی اندر تیرے تو ود کے امین بھی کوئی نہیں تیرے تو ود کے سچا بھی کوئی نہیں ہے سچا بھی کوئی نہیں تے امین بھی کوئی نہیں ایتھے مسجد دے مولوی صاحب نے مقتدیاں کڑو داری نہ چکیا ہے دین دا نام ہی نہیں لیندے ایتھے ہر گل نال میں جھوٹ بولنا وا ایتھے ہر گل میں جھوٹی کرنا وا ایتھے زبان چ جدو بولنا میں جھوٹ بولنا ایتھے تے میں مقتدیاں نال بھی پورا ویر رکھنا وا مینوں مولوی نہ سمجھیا جے اے نہ سمجھیا جے میں مولوی ہاں جدن میری جاڑ تھلے آ گیا میں چب کے نہ سٹیا تے پھر آکھی بھلیا نہ روی میں مولوی ہاں مینوں سارا کچھ آندا ہے اس داڑھی دے پیچھے کیے اس ٹوپی دے نیچے کیے انہاں جبیاں تے کبیاں دے اندر کیے پتہ ادن لگ دے جدوں علامہ صاحب نو غصہ آندا ہے تے غصے دے اندر پھر انیاں گالیاں میں کڈنا وا انیاں گالیاں کے ویکھن والا ویکھدا رہ جاندا ہے مینوں مولوی سمجھدا ساں اے تے وچوں چھرا نکلیا ہے جب ہماری زبان کی اصلاح نہیں ہے تو ہم آپ کی کیا اصلاح کریں جدو اسی جھوٹ بولنا نہیں چھڑیا جدو اسی زبان چو گاڑیاں کڈنیاں نہیں چھڑیاں تے تہاڈی اصلاح کران گے کوئی نہ پہلے آپ دی کر لئیے پھر تہاڈی بھی کرنا ایتھے تے ساڈی ناممکن ہوئی پئی ہے تے تہاڈی کیویں ہوئے گی اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نو فرماندے نے 10 سال اللہ دے پیغمبر دیاں میں جتیاں سدیاں کیتیاں کملی والے دن نالین پاک اٹھاندہ رہاں 10 سال انہاں 10 سالاں دے اندر میں اللہ دی زبان چک دی اف تک دا جملہ بھی کملی والے دی زبان چو نہیں سنیا اوہ انس ایک ہی کر دیتا ہے فرماندے نے کدی اللہ دے پیغمبر دی زبان تے انج بھی نہیں سنیا کدی اللہ دے نبی نے 10 سالاں دے اندر انج بھی نہیں آکھیا اوہ بھی نہیں آکھیا لم یکو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبابا اللہ دے پیغمبر گالیاں نہیں سن کر دے میرے پیغمبر صلاۃ والسلام لعنتاں نہیں سن کر دے میرے پیغمبر زبان چ ممدا نہیں سن بول دے جدو بول دے سن موتی رول دے سن جدو بول دے سن مٹھا بول دے سن اللہ اللہ صفت انج انس بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے آقا سونے شفقت کمال کیتی ہے کہ کدی مینوں جڑ کے آدوائی نہیں آقا
آقا جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں اور اللہ والوں ایسا اللہ والوں ایسا اخلاق پایا ہے صادق الامین سونے لقب پایا ہے انہاں نو بھی آقا سینے نال لایا ہے کہ جنہ کدے ہس کے بولایا ہی نہیں آقا جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے آجا بابا کٹ لے نعرہ تکبیر بنیامین عبد صاحب بنیامین عبد صاحب نعرہ تکبیر وہ تو انو مبارک ہوئے بابا جی نو میرا نا آگیا ہے میں تا آکھیا بھی ایتھے بھی کتے پھاس نہ جانے اللہ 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 توجہ کرنا دراؤ خالق کائنات دا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل انما اعدکم بواحدة ان تقوموا لله مثنى وفرادا ثم تتفكروا ما بصاحبكم من جنة إن هو إلا نذير لكم بين يدي عذاب شديد اے دو نبی پاک نے سرٹیفکیٹ لے ہن معاشرے دی اصلاح شروع کی پہلے میں اپنی کرا اصلاح پھر تو اڈی کرا ہن اللہ دے نبی علیہ السلام نے اگلی گل کیتی اصلاح نبی کریم علیہ السلام نے معاشرے دی اصلاح دا اج پہلا سبجیکٹ شروع کیتا ہے اسی او کر نہیں سکدے او بھلا کی ذرا سننا نبی پاک علیہ السلام نے انہاں دو چیزاں تو بعد معاشرے دے لوگاں دے سامنے اصلاح واسطے پہلا سبق رکھیا آقا فرماندے نے قولو لا الہ الا اللہ فرمایا لوگوں کہہ دیو اللہ تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ بگڑی بنان والا کوئی نہیں اللہ تو علاوہ لیکھاں جمیکھاں مارن والا کوئی نہیں داتا بھی اللہ لجپال بھی اللہ غریب نواز بھی اللہ علا کل شیء قدیر بھی اللہ دستگیر بھی اللہ اللہ کو اکبر لات کچھ نہیں کر سکدا منات کچھ نہیں کر سکدا عزا کچھ نہیں کر سکدا حبل کچھ نہیں کر سکدا یہ تواڈیاں تڑیاں کچھ نہیں کر سکدیاں اس زمین تے پڑیاں کچھ نہیں کر سکدیاں اس زمین دے تے کھڑیاں مورتاں کچھ نہیں کر سکدیاں ٹالی کچھ نہیں دے سکدی بیری بندے دا کچھ نہیں بگاڑ سکدی مٹی دیاں ٹیریاں کچھ نہیں دے سکدیاں سید دے شاہ دے گٹے چمیاں کچھ نہیں لبدا گڈی پیر دی گڈی دے ٹیر چمیاں کچھ نہیں لبدا گھوڑے دے سامنے سجدہ کریاں کچھ نہیں لبدا غیراں دے سامنے جھکیاں کچھ نہیں لبدا جھکنا رب اگے منگنا رب کولوں لات دی اج تو بعد نفیے منات دی اج تو بعد نفیے عزا دی اج تو بعد نفیے حبل دی اج تو بعد نفیے سارے کٹ جائے حبل اگے نہ جھکے سارے کٹ جائے لات اگے نہ جھکے سارے کٹ جائے منات اگے نہ جھکے سارے کٹ جائے قبر اتے نہ جھکے سارے کٹ جائے سید دے شاہ دے گٹیاں وچ نہ جھکے سارے کٹ جائے ٹالی تے نہ جھکے سارے کٹ جائے بیری اگے نہ جھکے سارے کٹ جائے گھوڑے اگے نہ جھکے سارے کٹ جائے مٹی دی ٹھیری اگے نہ جھکے سارے کٹ سکدا ہے پر کسے غیر دے سامنے جھک نہیں سکدا کیوں کس واسطے مشکل کشا اللہ حاجت روا اللہ بگڑی بنان والا
اللہ منت سماجت اللہ واسطے مدد دا نعرہ اللہ واسطے مشکل کشائی دا نعرہ اللہ واسطے حاجت روائی دا نعرہ اللہ واسطے مٹھے چوڑا دی دیگ ونڈو اللہ واسطے فلاح ونڈو اللہ واسطے پانی دی سبیل اللہ واسطے دودھ دی سبیل اللہ واسطے پھرنی شرنی اللہ واسطے حلوہ جلوہ اللہ واسطے سر کٹایا بھی اللہ واسطے جائے گا سر جھکایا بھی اللہ واسطے جائے گا حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا دونوں ہاتھ اٹھا کر جواب دے حاجت روا مشکل کشا نعرہ تکبیر ساڑھے معاشرے دی اصلاح تا نہیں ہو سکتی اسی کہنے ہاں نا توحید نہ بیان کریا جے تھے دوجے بڑے رہندے نے مولوی صاحب مٹھی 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 توحید دی لوڑ کوئی نہیں توحید نہ سنایا جے حالات بڑے خراب نے حالات بڑے نازک نے اس تو حالات نازک کدوں سن اس تو بھی بڑے نازک حالات کدوں سن جب میرے پیغمبر نے اللہ کی توحید کا اعلان کیا ہر گھر میں بت تھا کوئی بت فتح پانے کا کوئی بت توڑ جانے کا دیاں دین والے بکھرے پتر دین والے بکھرے فتح دین والے بکھرے کسی نے لکڑی دا بت بنایا کسی نے پتھر دا بت بنایا کسی نے چاندی دا بت بنایا کسی نے سونے دا بت بنایا کسی نے بغلا چ بت رکھے کسی نے کتھے کتھے بت رکھے ہر جگہ تے لوگ بت لے کر کے پھر دے نظر آندے پہنے حضرات تیزی وقار بڑا اوکھا سی دو رب دی توحید دا اعلان کرنا لیکن میرے پیغمبر نے بغیر کسی چیز دی پرواہ کیتے ہوئے کھل کے رب دی توحید دا اعلان کیتا قولو لا الہ الا اللہ معاشرے کی اصلاح ہوگی تو توحید سے ہوگی اور جنی دیر تک بندیاں دے دل چ رب دی قدر نہیں آ سکتی اتنی دیر تک بندیاں دے دل وچ بندیاں دے مالک دی قدر نہیں آنی تے بندیاں دی قدر کتھوں آنی نعرہ تکبیر عظمت رب العالمین شان رب العالمین عظمت توحید عظمت توحید قاری محمد بن یامین عابد صاحب اللہ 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 اس واسطے فرمایا قولو لا الہ پڑھو ہاں لا الہ ایتھے تے حالات خراب نہیں نا ایتھے تے پڑھو لا الہ جس پڑھیا ہے او ترے جاوے گا جس پڑھیا ہے او ترے جاوے گا جس پڑھیا ہے او ترے جاوے گا تیرے مرن ویلے کم آوے گا اور ایک قبر تیری چمکاوے گا پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ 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 توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ قولو لا الہ الا اللہ بچنا جے تے پڑھو لا الہ الا اللہ معاشرہ سدھا کرنا جے تے پڑھو لا الہ الا اللہ جنی دیر تک معاہد نہیں بننا انہی دیر تک معاشرہ درست نہیں ہونا جنی دیر تک قبران دی پوجا نہیں رکنی انہی دیر تک معاشرہ درست نہیں ہونا جنی دیر تک تالیاں تے بیریاں کڑو تسی ڈرنا ہے انہی دیر تک معاشرہ درست نہیں ہونا جدو تک تسی مٹی دیاں ٹیریاں تیا سجدے کرنے نے ادھو تک معاشرہ درست نہیں ہونا آؤ اللہ دی توحید وال میرے پیغمبر نے پیغام توحید پیش کیتا بغیر کسی دی پرواہ کیتے ہوئے ہائے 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 بات زبان چے نگل گئن قولو لا الہ الا اللہ کہو لا الہ الا اللہ تے پھر حالات پٹا کڈے خراب ہوئے ہائے ہائے ہائے
میرے نبی دا سکا چچا چوڑی وچ پتھر پا کے تے میرے نبی پاک دے مگر مگر پھر دائے نالے کملی والے نو پتھر مار دا تے نالے کہندا ہے دی گل نہ منیا جے جھوٹ بولدا پیا ہے کسی نے کچھ آکھیا کسی نے کچھ آکھیا میرے پیغمبر تے ہوجریاں سٹ دتیاں گئیاں کائنات دے لوگو بلال نو تپ دیاں سہراواں تے لٹا دتا گیا سیدہ زنیرہ ظلم دا نشانہ بن گئیاں سیدہ سمیہ ستم دا نشانہ بن گئیاں آل یاسر نو تکلیفاں دتیاں گئیاں کائنات دے لوگو دکھاں نال دوچار کیتا گیا حتیٰ کہ میرے پیغمبر تے میرے پیغمبر دے یاراں نو 2.5 سال واسطے شیب ابی طالب اندر بند کر دیتا گیا کھانا بم دے پانی بم دے کوئی چیز نہ تک پہنچائی نہیں جائے گی کوئی رشتہ دار نال بھلا نہیں کرے گا کوئی عزیز نال چنگا نہیں کرے گا یہ ساڈیاں خوشیاں تو بکھرے یہ ساڈیاں غمیاں تو بکھرے ساڈے کچھ نہیں لگ دے حضرات ذی وقار سب کچھ برداشت کیتا ہے لیکن رب دی توحید تے کمپرومائز نہیں کیتا اج معاشرہ تاں نہیں سیدھا ہوندا اسی کہنے چلو توحید نہیں تے اگلی گل کر لو اگلی نہیں تے اگلی گل کر لو نا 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 کائنات دے لوگو کوئی کمپرومائز نہیں کوئی سمجھوتا نہیں کوئی دوجی گل نہیں کوئی دوجا مسئلہ نہیں کوئی دوجا آپشن نہیں کوئی دوسرا رستہ نہیں کوئی دوسرا طریقہ نہیں توحید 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 بس توحید مارو پویں لیکن توحید سنانی ہے پتھر مارو توحید سنانی ہے سوٹے مارو توحید سنانی ہے رشتہ داروں رس جاؤ توحید سنانی ہے بیگانیوں بیگانے ہو جاؤ توحید سنانی ہے اپنے بیگانے ہو جاؤ توحید سنانی ہے سارے مل دے تے مل جاؤ توحید پھر بھی سارے چھڑ دیو تے چھڑ جاؤ توحید پھر بھی جو مرضی کرو توحید سنا کے رہاں گے اللہ دی توحید دا ڈنکا بچا کے رہاں گے کوئی کمپرومائز نہیں کیتا میرے پیغمبر نے مکی زندگی دے اندر مارا کھا دیاں ایک مسئلہ سمجھان تے میرے نبی دے کنے سال لگ گئے ایک مسئلہ سمجھان تے میرے نبی دے گندیاں اجریاں سٹیاں گئیاں ایک مسئلہ سمجھا دیاں میرے نبی دے گلے چ پٹکا پا کے پھا دیتا گیا ایک مسئلہ سمجھا دیاں میرے پیغمبر دیاں تیاں ہجرت کر کے ابشے ٹر گئیاں ایک مسئلہ سمجھا دیاں کائنات دے لوگوں دکھ تے تکلیفاں جریاں سمجھوتا نہیں کیتا کمپرومائز نہیں کیتا اگے نہیں ٹرے اے نہیں آکھیا نو ایتھے چھڑ دیو کوئی اور گل کر لو نا نا حتیٰ کہ سردار ابو طالب دے کول مکے والے آئے آ کے کہندے نے محمد جس لڑکی تے ہاتھ رکھ دے وے نکاح دین نو تیار ہاں جدھر اشارہ کر دے وے عرب دی سرداری دین نو تیار ہاں جنہ مال کوے مال دین نو تیار ہاں ایک رب دی توحید دا نعرہ لانا چھڑ دے وے اے نہ آکھیا کرے لات کچھ نہیں کردا اے نہ آکھیا کرے منات کچھ نہیں کردا اے نہ آکھیا کرے عزا تے ابل کچھ نہیں کردا اے زبان چو کہنا چھڑ دے وے میرے نبی پاک آئے اے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم اے مکے دے لوگ کہندے نے دسو نا کی تہاڈا فیصلہ ہے فرمایا چچا ایک علاقے دی سرداری اینا کو سونا نا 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 آن تے جواب دے دیا جے مشرق دی دولت ایک پاسے مغرب دی دولت دوسری ہاتھ اندر رکھ دین محمد جتی دی نوک تے دولت ٹھکرا سکدا ہے پر رب دی توحید نہیں چھڑ سکدا معاشرے ایسے نہیں تعمیر پکڑتے تا میں تانوں آکھیا اپنا معاشرہ صحیح نہیں ہو سکدا کیونکہ اسی صحیح کرنا ہی نہیں چاہتے جویں ہونا اویں کرنا ہی نہیں ہمیں اپنی رشتہ داریاں عزیز ہیں ہمیں اپنی برادریاں عزیز ہیں کوئی قبر تے چکدا ہے چکے کوئی جو مرضی کرے سانو کی لگے کوئی صحابہ نو گالاں کڈدا تے کڈے ساڈیاں دکاناں چلنیاں چاہیدیاں نے ساڈے رشتہ دار بنے رہنے چاہیدے نے ساڈیاں غمیاں تے خوشیاں ہونیاں چاہیدیاں نے سانو کی لگے دین نال سانو کی لگے شریعت نال سانو کی لگے توحید نال پھر چاہندے ہو کہ معاشرہ درست ہو جائے پھر چاہندے ہو کہ 8 سالہ بچی دی عزت تے درندگی نہ ہوئے پھر چاہندے ہو کہ جناب سریعام عورت دی عزت نظام نہ ہوئے پھر چاہندے ہو کہ چوری تے ڈکیٹی رک جائے پھر چاہندے ہو کہ گھراں دے اندر داخل ہو کر کے بدتمیزی نہ کیتی جائے
جائے، پھر چاہتے ہو کہ نوجوان سیدھا ہو جائے، پھر باپ چاہتا ہے کہ میرا بیٹا میرا ادب کرے، پھر جناب خامد چاہتا ہے میری بیوی میری عزت کرے۔ نہیں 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 ہو سکتا، جتنی دیر تک توحید نہیں آئے گی اتنی دیر تک معاشرہ درست نہیں ہوئے گا۔ میں لکھ کے دینے تیار ہوں، کیونکہ جس نے معاشرے کو ٹھیک کیا اس نے سب سے پہلا سبجیکٹ توحید کا سمجھا۔ سانوں نے مشرک چاہی دے۔ صحیح مسلم دی روایت ہے، غزوہ بدر دا موقع ہے، نبی پاک علیہ السلام نو بندیاں دی بھی لوڑے، میرے پیغمبر نو جنگ جوہاں دی بھی لوڑے، تے میرے نبی نو بہادران دی بھی لوڑے۔ بندے بھی تھوڑے، جوان تھوڑے، تلواراں ٹٹیاں، مختصر زرا، بڑی لوڑے کہ ایک بندے دی ایک بندہ آیا، انہیں مکمل زرا پہنی، خول پہنیا مکمل، ہاتھ اندر تلوار پکڑیے تے بہادری دے ترانے لگامدار ہے، بہادری دے نغمے گامدار ہے۔ آکے کہندہ ہے محمد صلی اللہ علیہ وسلم تو آڈے اگے لڑانگا، پیچھے لڑانگا، سجے لڑانگا، کھبے لڑانگا۔ آقا فرما دینے بہتا کاڑا بھی نہ ہونا، بہتی کاڑی نہ کر، میں نے ایک ہی گال دسنا، کیا تو کہنا اتشہدو اللہ الہ الا اللہ، کیا گواہی دینا کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں؟ انہیں آکھا نہیں نہیں، میں گواہی نہیں دیم داؤ، میں قومیت دی بنیاد تے علاقائی بنیاد تے تو آڈنا رڑ کے انہاں دے خلاف لڑانگا۔ میرے آقا فرما دینے ٹور جا ٹور جا ٹور جا، سانو تیریاں تلواراں دی لوڑ کوئی نہیں، سانو تیرے نغمیاں دی لوڑ کوئی نہیں، سانو تیری بہادری دی لوڑ کوئی نہیں، جا لے جا اپنی تلوار لے جا، مینوں تو نہیں چاہی دا، مینوں تیرے نالو ٹوٹی تلوار والا بلال پسند ہے، مینوں تیرے نالو جناب بریک پرڑیاں والا ابن مسعود پسند ہے، مینوں تیرے نالو محبت ماد پسند نے، جا ٹر جا، مینوں تیرے نالو سفید داڑیاں والے سپاہی پسند نے، جنہ دے سینیاں دے اندر رب دی توحید دا نعرہ ہے، تلوار کوئی نہیں توحید تے ہے، زرا کوئی نہیں توحید تے ہے، اور کائنات دے لوگوں گھوڑا کوئی نہیں توحید تے ہے، آلات جنگ کوئی نہیں لیکن رب دی توحید تے ہے۔ پھر لڑے توحید والے، پھر ڈٹے توحید والے، پھر میدان اندر اترے توحید والے۔ زمانے نے دیکھیا وہ تلواراں تے گھوڑے تے زرا لے کے بھی ہار گئے، یہ سب کچھ نہ ہون دے باوجود بھی جت گئے۔ وجہ کی ہے؟ وجہ کوئی ہے کہ سینے وچ ڈر صرف اللہ دی ذات دا ہے۔ میدان سجایا دین دی خاطر، ویکھ لو 313 اے تیرا تسی کہنا ہے۔ یہ میں نے پہلی دفعہ جناب مولانا اقبال قصوری رحمت اللہ علیہ سے سنے تھے، اور انہوں نے کہا تھا مجمع کو 13 کا لفظ آپ نے بولنا ہے، میں آج ان کی یاد تازہ کرتا ہوں، 13 دا لفظ تسی بولنا ہے۔ میدان سجایا دین دی خاطر، ویکھ لو 313 میدان سجایا دین دی خاطر، ویکھ لو 313 میدان سجایا دین دی خاطر، ویکھ لو 313 کافراں دے اماماں نوں اٹھایا رب دے شیر دلیراں، میدان سجایا دین دی خاطر، ویکھ لو 313 کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے، 70 مارے 70 پھڑ لے باقی جتیاں چھڑ کے بجے۔ وہ دو دے ننگے پیری پھر دینے ہیں۔ اللہ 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 توجہ کرنا ذرا غور کر دے جانا۔ اللہ کو کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے، 70 مارے 70 پھڑ لے باقی جتیاں چھڑ کے بجے۔ ابو جہل دی گردن کٹ کے وچ رکھ دی نبی دے پیراں، میدان سجایا دین
دی خاطر ویکھ لو 313 اللہ کو اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات دی وقار میں گلنڈ والا کر کے جاواں میرے محترم دائیو اگر معاشرہ درست کرنا ہے اگر معاشرے دی اصلاح کرنی ہے وہ دے واسطے سب تو پہلا سٹیپ وے اللہ دی توحید نو عام کرنا پے گا رب دی توحید دا ترانہ عام کرنا پے گا کوئی ضروری نہیں بندہ لڑ کے توحید سنائے کوئی ضروری نہیں بندہ جناب اگلے دا گریبان پکڑ کے سنائے گل محبت نال بھی ہو سکتی ہے گل پیار نال بھی ہو سکتی ہے ویرو اسی تے تانوں تہاڈی شان دسنا چاہنے ہاں جڑا بندہ قبر اگے جھکدا ہے اونوں انج آکھیا کر جڑا بندہ کسے جانور اگے جھکدا ہے اونوں انج سمجھایا کر جڑا بندہ کسے پیر دی گڈی دے ٹائر چمدا پھردا ہے اونوں انج سمجھایا کر جڑا بندہ کسے ٹالی تے بیری نو سجدہ پیا کردا ہے اونوں انج سمجھایا کر ویر سونیا ایک گل تے دسنا اے تے تو مننا ہے اللہ پاک نے انسان نو اشرف المخلوقات بنایا ہے یعنی تمام مخلوقات سے بہتر انسان ہے اللہ نے سانو ساریاں مخلوقات تو افضل بنایا جدو اسی سب تو افضل آؤ پھر درخت تے ساڑے تو نیچا ہو گیا جدو اسی سب تو افضل آؤ پھر جانور تے ساڑے تو تھلے ہو گئے جدو اسی سب تو افضل آؤ پھر مٹی دیاں ٹیریاں تے ساڑے تو تھلے ہو گئیاں جدو اسی سب تو افضل آؤ پھر ساریاں چیزاں ساڑے تو تھلے ہو گئیاں پھر تو اونچا ہو کے جناب قبر اگے کیوں جھکنا ہے تو اونچا ہو کے بیری اگے کیوں جھکنا ہے اونچا ہو کے تو ٹالی اگے کیوں جھکنا ہے اونچا ہو کے تو جناب جانور اگے کیوں جھکنا ہے اسی تے تینوں تیری شان دسنے آؤ کمڑیا تیری شان اے نہیں ایتھے بھی سجدہ اوتھے بھی سجدہ ادھر بھی سجدہ ادھر بھی سجدہ کدی ٹالیاں تو ڈرنا ہے کدی بیریاں تو ڈرنا ہے کدی گھوڑیاں تو ڈرنا ہے کدی بندیاں تو ڈرنا ہے کدی سید تو ڈرنا ہے کدی کسے تو ڈرنا ہے ڈردا ہی پھرنا ہے نا میرے محترم دائی اسی تینوں تیری شان دسنا چاہنے ہاں ایڈا پھل کے سینہ ہو جاندا ہے بندے دا جدو بندہ کہندا میں مواحد ہاں میں ڈردا نہیں رب تو علاوہ کسے کولو میری گردن کٹ سکدی ہے کڈا بندہ خوش ہو جاندا ہے ایڈا سینہ پھل کے مواحدہ ہو جاندا ہے جدو بندہ کہندا ہے گردن کٹ تے سکدی ہے پر غیر دے سامنے نہیں جھک سکدی میرے نبی نے اپنے یاراں نو ہی درس دیتا میرے پیغمبر نے کٹ کے انہاں دے اندر توحید دا مسئلہ پایا حضرت حرام ابن ملحان رضی اللہ تعالی عنہ صحیح البخاری میں آتا ہے جدو عامر بن طفیل دے دربار اندر گئے اودے دربار دا قانون ہے جڑا بندہ آوے پہلے جھک کے سلام کرے تے پھر گل کرے حضرت جناب حرام ابن ملحان رضی اللہ تعالی عنہ سینہ تان کے دے سامنے کھڑے ہو گئے انہیں آکھا تو جھکیا کیوں نہیں تو جھک کر کے میں نو سلام کیوں نہیں کیتا تے حضرت حرام ابن ملحان فرماندے نے وہ گل سن عمر بن طفیل بڑا جھک کے ویکھیا ہے کدی لات اگے کدی منات اگے کدی عزا اگے کدی حبل اگے کدی ادھر کدی ادھر لیکن جدو دی محمد دی تلی تے تلی رکھ لئی ہے نا اودو دا غیر دے سامنے جھکن دیاں عادتاں بلا دتیاں نے اودو دا غیر دے سامنے جھکن دا مزاج ہی بلا دیتا ہے بن تیرے کہیں سر کو جھکایا نہیں کرتے بن تیرے کہیں سر کو جھکایا نہیں کرتے تیرا در چھوڑ کے کہیں جایا نہیں کرتے اور تو مان لے یا نہ مانے مولا تیری مرضی ہے تو مان لے یا نہ مانے مولا تیری مرضی ہے پر ہمارے کو معبود بنایا نہیں کرتے اللہ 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 اے گل سنا عمر بن طفیل ہن گردن کٹ تے سکدی ہے پر
کسی دے سامنے جھک نہیں سکدے کڈا بڑا سینہ ہو جاندا ہے بندے دا بندہ کڈا بڑا ہو جاندا ہے بندہ اپنی شان نو پہنچ جاندا ہے بندہ اپنے مقام نو پہنچ جاندا ہے اللہ دی قسم ویرو تسی اپنی شان نو سمجھیا ہی کوئی نہیں تسی اپنے مقام نو سمجھیا ہی کوئی نہیں جے تو اپنی شان نو سمجھیا ہوندا اللہ دی قسم تو مٹی دی ٹیری تے سجدہ نہ کردا جے تو اپنے مقام نو سمجھیا ہوندا تو کسے جانور دے اگے سجدہ نہ کردا اللہ جاندا ہے اے وہابی تینو تیری شان سمجھانا چاہندا ہے اے اہل حدیث تینو تیری شان سمجھانا چاہندا ہے اے مواحد تینو تیری شان سمجھانا چاہندا ہے اے بھی کو بندہ ہے ایتھے بھی جھکدا ہے تے اوتھے بھی جھکدا ہے ایتھے بھی منگدا ہے تے اوتھے بھی منگدا ہے ادھر بھی جھوڑی اڑدا ہے تے ادھر بھی جھوڑی اڑدا ہے ایدا بھی منگدا ہے تے اودا بھی منگدا ہے ایدا بھی فقیر ہے تے اودا بھی فقیر ہے پریاں دے گا لے جاندا ہے تے ویلیاں واپس لے آندا ہے نا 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 سونیا گل پلے نال بن کے لے جا تیری شان دی اندر نہیں تیرا مقام دی اندر نہیں تیری عزت دی اندر نہیں تیرا مقام دی اندر سر کٹنا تے کٹ جائے جھک نہیں سکدا کوئی رشتہ دار رہندا تے رہے میں غیر دے سامنے جھک نہیں سکدا کوئی بولے پویں نہ بولے میں رب دا در چھڈ نہیں سکدا کوئی رشتہ دے تے پویں نہ دے میں رب دا در چھڈ نہیں سکدا ایک رب نال جوڑ لے باقی سب تو توڑ لے جے رب راضی ہو گیا سمجھ لو جگ راضی ہو گیا ہے معاشرے کی اصلاح کا واحد ذریعہ ایک ہی ہے اللہ کی توحید پر آ جا اللہ دی توفیق دے دے بابیو مواحدو تسی بھی پکے مواحد بنو انج دے نہ بنو کہ ادھرلا پاسا بھی سار لیا تے ادھرلا بھی سار لیا ساڑھے کئی انج دے بھی نے جڑے ستھر تے بیٹھے ہونا تو بھی ہاتھ چک لیں دینے انج کر کے انج دے کر کے وہ بھی ہاتھ چک لیں دینے پکے بابیاں دا بھی حال ہے پکے بابی بھی جناب چول جا کے کھان دینے تیسرے دن پکے بابی بھی جا کے ستویں دن دیگاں تے بیٹھے ہوندے نے پکے بابی بھی جا کے چالیے تے بڑا کچھ کھان دینے کیا یہ رب کی توحید ہے کیا یہ مسلک کے ساتھ غیرت اور حمیت کا یہ تقاضا ہے اور نہیں کوئی بولدا بولے کو نہیں بولدا نہ بولے رب نال تے صلح ہونی چاہیے بھائی میرے استاد محترم حضرت مولانا شیخ حافظ عبدالغفار المدنی حافظہ اللہ تعالی وہ فرماندے نے انہاں دا جڑا سہرا نا وہ ساڈا پرلا علاقہ وہ انج دے سارے بندے کر دینے بھی چلو ادھرلا مسلک بھی چلا لیا ادھرلا بھی چلا وہ کہندے نے کو فوتگی ساڈی قریبی سی تو 70 لاکھ بیٹھے ہوئے ہن جڑا آوے تے وہ ہر آ کے آکھے ہاتھ چکو وہ بھی چک لیں وہ کہندے میرے سسر بھی انج کرنا ہاتھ چک لین ہویا ادھر میں آ گیا انہیں ویکھ لیا بھی ہن کام خراب ہے عبدالغفار بھی آ گیا تو ہن میں کی کراں وہ کہندے نے میں ادھر آ کے بیٹھ گیا اس پاسے نا تے ممی دل چ سوچدا پیاں بھی یہ میرے سسر جڑے نے نا اے دوویں پاسے رکھی ہوندے نے تے ہن میں بیٹھا ہن شاید میں بیٹھا تے شاید کوئی آ کے آکھے جی فاتحہ پڑھو تے نہ ہی ہاتھ چکن کہندے نے اینی دیر نک بندہ آ گیا انہیں آ کے آکھیا آئے فاتحہ پڑھیا ہے جویں کہندے نے آ فاتحہ پڑھیا دعا کریا وہ کہندے نے میں سوچاں بھی میرا سہرا کی کر دے انہیں کی کیتا بھی ادھروں نا ادھروں کواسا جا کر کے کو ہاتھ چک لے جی کر تے ادھر میرے نام ٹھیک ہے تو خیریت سیٹ ٹھیک ہے ماشاءاللہ اللہ چلو ادھروں مینوں راضی کر لیا ادھروں اونوں راضی کر لیا اسی بھی انجی کرنے نا دوویں پاسے بچا لو ادھر والا بھی تے ادھر والا بھی انج نہیں کم چلدا ود تو ود کی ہوئے گا 70 تے بیٹھے ہیں جے تو جو ہاتھ نہیں چکے گا تے کی ہوئے گا قیامت آ جائے گی کی ہوئے گا میں دسنا کی ہوئے گا ود تو ود نہیں ہوئے گا نا بھی سوال اٹھے گا بھی یار سارے چکیا تو کیوں نہیں چکیا تے تینوں نبی پاک دی حدیث سنان دا موقع مل جائے گا تینوں مسئلہ دسن دا موقع مل جائے گا کہ میں کیوں نہیں چکیا دعا تے کسے نو آندی نہیں جڑی نبی پاک نے دسی ہے اللہ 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 توجہ کرنا قدرہ تیزی وقار ایک اور گال کریے تے پھر گال مکائیے پہلے نمبر تے نبی پاک علیہ السلام نے اللہ دی توحید سنائی سمجھایا کہ توحید تو بغیر معاشرہ سدھا نہیں ہو سکتا تے نمبر 2 نبی پاک علیہ السلام نے اپنی اہمیت یعنی رسول اللہ دی اہمیت دسی کائنات دے لوگاں نوں دسی ہے
کہ رسول دا مقام کیے رسول معاشرے کے اندر کی حیثیت رکھدا ہے رسول دی ذات کی حیثیت رکھ دیے رسول دی بات کی حیثیت رکھ دیے نا میرے پیغمبر نے اپنے یاراں نو پہچان کروائی اپنی ذات دی بھی اپنی بات دی بھی اونی دیر تک معاشرہ سیدھا نہیں ہو سکدا جنی دیر تک لوگ میرے نبی دی ذات نو نہ پہچان لین میرے نبی دی بات نو نہ پہچان لین میں تینوں ذات بھی سناواں تے بات بھی سناواں تے گل مکاواں صلح حدیبیہ دا موقع ہویا کہ نہیں ہویا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے شرائط طے کیتیاں کچھ شرائطیں جدیاں نے جڑیاں سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی سمجھ اندر نہ آئیاں تے جناب عمر رضی اللہ تعالی نے گل کیتی تے نبی کریم علیہ السلام نے فرمایا اے میرے عمر گل سمجھ جاوے پھر بھی تینوں مننا پینا نہ سمجھ جاوے پھر بھی مننا پینا کیوں انی رسول اللہ میں اللہ دا رسول ہوں میں اللہ دا پیغمبر ہوں میں اللہ دا رسول ہوں حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ فرماندے نے میں جناب صدیق کول گیا جناب صدیق دے سامنے گل کیتی واہ صدیق تیریاں وفاواں اج زمانے نو بھل گئیاں واہ صدیق اج بندے تیریاں وفاواں بھل گئے نے اج چوکاں دے وچ صدیق دے امام دا انکار ہو رہا ہے اج چوکاں دے اندر صدیق تے تبرہ ہو رہا ہے کون صدیق جڑا بڑا تاجر ہون دے باوجود سب کچھ پیغمبر تو قربان کردا ہے کون صدیق جن نے اپنا تن من دن میرے پیغمبر تو قربان کر دیتا جن نے ہر چیز اللہ دے پیغمبر تو فدا کر دیتی ہے اللہ اللہ میں قربان جاواں کتنا بلند مقام ہے پایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے بستر نبی کے ساتھ لگایا صدیق نے تن من و دن اولاد بیواری حضور پر تن من و دن اولاد بیواری حضور پر زندگی ساری کا ساتھ نبھایا صدیق نے زندگی ساری کا ساتھ نبھایا صدیق نے اللہ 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 توجہ کرنا درا حضرت صدیق اکبر دے کول جناب فاروق اعظم گئے وہی گل کیتی صدیق مینوں اللہ دے پیغمبر دیاں طے کردہ کچھ شرائط سمجھ اندر نہیں آندیاں تے میں قربان جاواں جناب صدیق تو حضرت صدیق فرماندے نے عمر سمجھ جاوے تامن نہ سمجھ جاوے تامن کیوں انہو رسول اللہ وہ اللہ دے رسول نے جدو رسول مان لیا پھر چونکہ چنانچہ کیے پھر اگرچہ مگرچہ کیے پھر یہ ہے تے وہ ہو کیے جدو اللہ دے پیغمبر نو جو رسول مان لیا ہے پھر سوال کیوں پیدا ہوندہ ہے داڑھی دین میں ہے یا دین داڑھی میں ہے جدو اللہ دے نبی نو رسول مان لیا ہے پھر کیوں بیبیاں سوال کھڑا کر دیا نے پردہ کر لو تو کیا ہے پردہ نہ کرو تو کیا ہے کیا سارا دین حجاب نے چھپا ہوا ہے کیا ساری شریعت حجاب نے چھپی ہوئی ہے جدو اللہ دے پیغمبر نو رسول مان لیا پھر کیوں بینکاں والے پوچھ دینے سود کھا لیا تے کی ہویا سود کما لیا تے کی ہویا جدو اللہ دے پیغمبر نو رسول مان لیا ہے پھر شادیاں تے بینڈ باجے دا تصور کتھوں آ گیا ہے جدو اللہ دے پیغمبر نو رسول مان لیا ہے پھر رسم ہنا کتھوں آ گئی ہے جدو اللہ دے پیغمبر نو رسول مان لیا ہے پھر پتنگ بازی کتھوں آ گئی ہے جدو اللہ دے پیغمبر نو رسول مان لیا ہے پھر داڑھی دے سٹائل تے مذاق کتھوں آ گئے نے جدو اللہ دے پیغمبر نو رسول مان لیا ہے پھر کائنات دے لوگوں گلاں کتھوں آ گئیاں جدو کملی والے نو رسول مان لیا ہے پھر روڑا مک گیا ہے پھر گل مک گئی ہے پھر ٹک لگ گیا ہے پھر سوات رسا سرے تے گنڈ پہ گئی ہے سمجھ آوے تامن سمجھ نہ آوے تامن عقل مننے تامن عقل نہ مننے تامن ضمیر مننے تامن ضمیر نہ مننے تامن کملی والا جو کہہ دے وے حق کے آمنہ دا در یتیم جو فرما دے وے سچے پیر مننے تامی سچے نہ مننے تامی سچے امام مننے تا سچے نہ مننے تا سچے کیونکہ پیر تھلے وزیر تھلے رہبر تھلے مرشد تھلے لیڈر تھلے جج تھلے وزیر تھلے وکیل تھلے ستے زمینہ تھلے ستے اسمان تھلے ستے زمینہ دیا مخلوقاں تھلے ستے اسمان دیا مخلوقاں تھلے رب تو بعد سب تو کوئی اچھا کھڑا ہے تے آمینہ دا در یتیم کھڑا ہے
عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، مقام مصطفیٰ۔ جدو رسول مان لیا پھر روڑا کادا رہ گیا۔ پھر ایک ہی ہوا جی میری مسجد دا امام نہیں ماندا، پھر ایک ہی گل ہوئی جی سائنس نہیں ماندی، پھر ایک ہی گل ہوئی جی اس حدیث نو عقل نہیں ماندی، ایک ہی گل ہو گئی۔ مینوں سمجھ نہیں آندی ہیر رانجے دی کوئی سند نہیں، اونوں سارے ہی ماندے نے۔ سسی تے پنوں دی کوئی سند نہیں، اونوں سارے ہی ماندے نے۔ لیلا تے مجنوں دی کوئی سند نہیں، اونوں سارے ہی ماندے نے۔ میں سند وکھاواں، میں حدیث وکھاواں، میں راوی دکھاواں، میں جرح وکھاواں، میں کتاب وکھاواں، تو پھر کہنا ہے مننا کہ نہ مننا؟ تینو سسی تے پنوں دی کہانی تے یقین ہے، کملی والے دی حدیث تے یقین کوئی نہیں، معاشرہ کی میں سدھا ہوئے گا؟ اصلاح کیتی میرے پیغمبر نے ذات سمجھائی، میری ذات ہے وے، میں جو کہہ دیتا بس ٹک لگ گیا کہ پھر چونکہ چنانچہ اگرچہ مگرچہ یہ ہے وہ ہے فلاں ہے نہ۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔